سیدنا صدیق اکبر آپ دا والد آیا ہے، آندا کملی والے آ تیرے صحابی ابو بکر نے مینوں تھپڑ مار دتا ہے۔ میرے کملی والے ابو بکر نو فرماؤندے نے کی کیتائی؟ باپ نو تھپڑ ماریا، عرض کردا لجپالا تلوار کوئی نہیں سی، نہیں تے سر ہی وڈ دینا سی، تلوار کوئی نہیں سی، نہیں تے سر ہی وڈ دینا سی۔ انہیں جناب دی گستاخی کیتی ہے، میں پیو ویکھدا یا تیری ذات ویکھدا؟ تائیں ایک شاعر سچ بولیا وے، آندا سونے یار اگے جے یار مٹاونا یا نہیں پھر توڑ کے کسبیا کسبی نو، پھر توڑ کے کسبیا کسبی نو، تینوں درد پکاونا یا سلطان العارفین سرکار فرماؤندے نے عشق دی گل اول جڑا یارا عقل تو دوری ہٹاوے، جدو عشق تماچا لاوے، لوگ اجانے او یار متی دے وڑے پر عاشق مت نہ بھاوے۔